سیلاب آیا ساڑھے سیالکوٹ اج بڑا شدید قسم دا گجرات اور دیگر ایریاز دے اندر اللہ کریم سارے نو محفوظ رکھے ہن میں جدو موٹر وے تو تواڈے اتر کے ادھر ول ٹریاں تے لوگ اپنے مال ڈنگر لے کے بیچارے کسی محفوظ مقام مل جا رہے ہیں لوگ کہ اللہ نہ کرے پانی آ جائے تو کدھرے نقصان نہ ہو جائے اللہ سارے نو محفوظ رکھے اللہ ساڑھے انہاں گناہاں دی بخشش کر دے کہ جنہاں گناہاں دی وجہ تو عذاب الہی ساڑھے تے نازل ہو رہے اللہ سانو محفوظ فرمائے تے اپنے محبوب دی رحمت تے ملاد دا صدقہ جنہاں دی نقصان ہوئے نے اللہ کریم انہاں دے نقصان اپنی رحمت نہ پورے فرما دے جڑے شہید ہو گئے اللہ انہاں دی مغفرت فرمائے میری ملت دے نوجوانوں کملی والے دے ابو جان مکے چ جوان ہوئے تھے حضور دی امی جان مدینے چ پیدا ہو گئی نبی کریم علیہ السلام دی امی جان دا بچپن ہے تے اچانک بچپن چ کھیل رہیاں گلی دے اندر اپنی سہیلیاں دے نال تے شور مچیا شور کی مچیا سودا بنت زہرا آئی سودا بنت زہرا آئی سودا بنت زہرا آئی سیدہ آمنہ بچپن چ پوچھ دیاں سودا بنت زہرا کون ہے لوگاں نے آکھیا اے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ نجومی راہبہ عورت اتنا علم رکھ دی کہ ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دیندی ہے نوجوان سیدہ آمنہ نے دیکھا لوگ اپنے بچنوں کی تارہ چلے آگے کھڑے ہو گئے سیدہ آمنہ بھی کی تارہ کھڑیاں ہو گئی سودا بنت زہرا سارے بچیاں دیاں ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دی رہی جب سیدہ آمنہ دی واری آئی کہنے لگی لوگوں یہ بچی کون ہے لوگوں نے آکھا وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے کہنے لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ کہنے لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے آمینہ نو بچپن چا ویکھ کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی ادھر سیدہ آمینہ جوان ہو گئی ادھر کملی والے دے ابو جی جوان ہو گئے حضور دے دادا جی فرما دے کہ رات میں کعبہ دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا تو میری اکھ لگ گئی ایک سونا جب بابا میرے خواب وچ آیا تے کہنے لگا جدوں صبح اٹھیں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی اپنے پتر دا رشتہ آمنہ نال طے کر کے آ حضور دے دادا جی فرماتے ہیں میں پوچھا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام حضور دے دادا جی صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لیا مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے کہ ٹورے ٹورے مدینے آ کے پوچھا اے وہب بن عبد مناف کون ہے یاد رکھے ہو اے جڑا مدینہ نا اے میرے نبی دا خاندانی نانکا گھر ہے حضور دے نانکے بھی مدینے حضور دے ابو جی دے نانکے بھی مدینے حضور دے دادا جی دے نانکے بھی مدینے اے جڑا بنو نجار محلہ نا جتے ہجرت تو بعد نبی پاک نے آکے قیام کیتا حضرت ابو ایوب انصاری دا محلہ اے نبی پاک دے دادا جان دی امی یعنی حضور دی پردادی حضرت سلمہ دا پیکا سی اے حضور دی پردادی دا پیکا سی بنو نجار محلہ مدینے دا حضرت عبدالمطلب چونکہ بچپن جو یتیم ہوئے تھے ماں نان کے لے گئی ساری زندگی حضرت عبدالمطلب نے بچپن مدینے گزاریا تے بچپن تو مدینے والے آپ نے دوست سن آپ نے پوچھا وہب بن عبد مناف کون ہے لوگوں نے عرض کی تو تواڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی ہے وہب یعنی حضور دے نانا جی دو بھائی سن وہب اور وہیب لوگوں نے آکھیا تواڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی ہے وہب گھر پچھیا جا کے حضرت عبداللہ دروازہ حضرت عبدالمطلب دروازہ کھڑکایا نا تے حضور دے نانا جی باہر آئے ویکھیا مکے دے سردار آئے نے قریش دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے شاہ جی اپنے دربار دے سجادہ نشین او اپنے وڈیاں دے دربار دے سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین سارا جگ ادب کردہ سی کہ کعبے دا متولی کعبے دے سجادہ نشین جتھے حضور دے دادا جی دی مسند لگزی سی نا کعبے چ کائنات دے کسی انسان دی جرت نہیں سی اتھے قدم رکھ دے بے جتھے حضور دے دادا جی بیٹھ دے یعنی کعبے دے سجادہ نشین حضور دے دادا جان نوجوان نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بغت کی دی خدمت تبادو کی تھی ادھی رات جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے
نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو؟ حضور دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ اج بھی تواڈی کل بھی تواڈی۔ نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے، لوگ بچے دا کاروبار پوچھ دینے، خاندان پوچھ دینے، او دا کردار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں، بیٹی دا رشتہ بھی دے دیتا ہی۔ نبی کریم دے نانا جی کہنے لگے لجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دے وہاں جیڑا بابا خواب جتوانا ملیا ہے، 8 دیاڑے گزرے اور مینوں بھی ملیا۔ پتہ چلے اللہ پتہ چلیا کسے دا رشتہ پنڈ دا چودری کراوے، کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے۔ او کملی والے دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے۔ اچھا بولو، اس تھے بیٹھے رشتہ تے ہو گیا تے او تھے بیٹھے نکاح پڑھ دیتا گیا۔ او چنے اوٹ والے ہو جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے، براتی تے فرشتہ ہی بن کے آئے ہونگے۔ کائنات دی پکیزہ ترین شادی ہوگی، سید آمنہ دلہن تے حضرت عبداللہ دولہ بن گئے۔ 3 دن برات مدینے رہی، 3 دن دے بعد جدو برات پلٹ کے مکے آئی تے سیدہ آمنہ دلہن بن کے مکے آ گئی۔ فرما دیا جس گھر وچ آئیاں او بھی سرداراں دا گھر، تے جس گھر وچ آئیاں تے کائنات دا اتنا معزز گھرانہ کہ لوگوں نے دی گلی جو گردن تے نگاہاں جھکا کے گزر دینے۔ سیدہ آمنہ پاک فرما دی جدو میں آئی تے میں عبداللہ دا چہرہ ویکھیا، اتنا سونا اتنا سونا اتنا سونا، ایک او سونا سی جڑا مصر دا یوسف سی، حضور دے ابا جی حجاز دے یوسف، او اپنے ابو دا لاڈلا، اے اپنے ابو دا لاڈلا، او بھی ویران جو چھوٹا، اے بھی ویران جو چھوٹا۔ میری ملت نوجوانوں شادی دے دن آئے نا تے خوشیاں سرور پر کاتب تقدیر نو کچھ ہوری منظور سی۔ شادی نو 3 مہینے گزرے تے نبی پاک دے ابو جان حضرت عبداللہ تجارت دا قافلہ لے کے تے مکے تو ملک شام مل جا رہے۔ راہ بچ مدینے چ گزر ہویا تے خیال آیا میرے نانکے بھی نے تے سسرال بھی نے تے میں چند دن مدینے نہ گزار جاواں۔ آپ ٹھہر گئے اجے میں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی نا تے ہزاراں تے لکھاں لوگ مر گئے، انجی اس دور چ بخار دی وبا پھیل گئی۔ حضرت عبداللہ مدینے رکھے تے آپ نو بھی بخار ہو گیا، اتنا شدید بخار ہویا کہ 25 سال دی جوانی 3 مہینے شادی نہ گزرے تے حضرت عبداللہ مدینے فوت ہو گئے۔ مدینے والے نانکے والے تو سسرال والے مدینے ہی قبر بنا دیتی۔ اج بھی جاؤ حضور دے ابو جی دی قبر مبارک اج بھی مدینے میں۔ مکے پیغام پہنچ گیا کہ عبداللہ فوت ہو گئے، مکے چ کوہرام مچ گیا کہ حجاز مقدس دا یوسف چلا گیا۔ حضور دے دادا جی نے انج کر کے اپنی کمر پکڑ لئی کہ پتر جوان ٹر گئے۔ ہن سارے نو خیال آوے کہ آمینہ نو کون دسے کہ عبداللہ ٹر گئے۔ سید آمینہ انتظار کر دیا کہ حضور دے دادا جی کے روندیاں گھر آئے۔ آگے سیدہ آمینہ دے سر دے آدھر آگے فرمان لگے بیٹی آمینہ صبر کری۔ سیدہ فرما دیا جل لگا کلیجہ مونو یاری آؤ، کہن لگیاں بابا نقادہ صبر کراؤ۔ فرمایا بیٹی آمینہ جدیاں ڈیکا کرنی ہمیں ہونا کوئی نہیں، ساڑھا عبداللہ دنیا دے ٹر گیا ہے۔ سیدہ آمینہ غش کھا کے زمین تے ڈگیا ہو، نوجوانوں سیدہ آمینہ دے دل دی دنیا اجڑ گئی، دنیں بھی رون دیا رات بھی رون دیا ہونے۔ آوازہ مار کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ، اجے تے میں رج کے وکھیا ہی نہیں۔ سیدہ آمینہ دنیں بھی رون دیا ہونے رات بھی رون دیا ہونے۔ میاں صاحب فرما دینے ٹر گئے نے
دلدار دلا دے بدنوں چکے محرا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آوارا اے اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آوارا اے دنیا ڈاڈی تے اسیاں دے اس میں کر دے ٹر جاؤں محبوب جنا دے اُنہ جوں دے نہ مرے دے سید آمینہ دن بھی روندیا رات بھی روندیاں ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لیا ادھی رات ویلے کعبے جی آگئے کعبے دے پردے پھڑ کے کہنے لگے کعبے والی آؤ میرے 10 پتران سے لاڈلا عبداللہ ٹر گیا یا اللہ بڑے رہے گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوانے روندی ویکھی نہیں جاندی عرض کی تھی کعبے والی آمینہ نے ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل میں بھی سکون آ جائے کعبے کی آواز آئی رونا کتے دھواں دلاں دا سکون پیا مانگنے اساں آمینہ نہ پتر دینا جڑا دعا جہانا دا سکون ہوئے گا ادھر سید آمینہ فرما دیان رجب دے مہینے دی جمعہ دی رات فرما دیان روندیاں روندیاں اکھ لگ گئی ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینے آیا محمدی ماں بننے والی سید آمینہ فرما دیا میں پوچھیا بابا جی تسی کون فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے سید آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھنی فرما دیا میں عجیب منظر بے خرائیاں میں اپنے بیڑے دے پھرنی جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندے وہ میں نو چپ جائی نہیں میں قدم رکھنی پتھر بھگل کے موم بن جاندہ فرما دیا ہو رے پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجیتے اسی پہ بگلنے سونا یا لین دے پڑیاں پگل جانا بڑیاں پیر سیال یا رسول اللہ قرآن رب نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماتا سا داؤد علیہ السلام دے اتے فضل کیتا تے او لوہے نو ہاتھ لگان دے سان تے اللہ فرماتا وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ لوہا پگل کے موم بن جاندہ سی چنیوٹ والے ہو سچی دسی ہو جدے اتے رب فضل کرے لوہے نو ہاتھ لگاوے تو لوہا پگل جاندہ ہے تے اس ماں دے قدمہ تھلے پتھر نہ پگل دے ہون کے جدے ویچ خدا دا سارا فضل پہ واسد آئے جدے ویچ فضل پہ واسد آئے پتھر پگل رہے پڑھا قرآن کہ پتھر پگل جاندے نے اے سلاب آیا نا سوات دے اندر تے دیکھیا تے خبرچ پڑھیا اخبارچ پڑھیا خبرچ سنیا کہ او اتنے بڑے پتھر پتہ نہیں کتھو آگے تباہ کر کے بستیاں پتھر آگے کیوں آئے قرآن نے دسیا کیوں آئے سیلاب آیا ساڑھے سیالکوٹ آج بڑا شدید قسم دا گجرات اور دیگر ایریاز دے اندر اللہ کریم سارے نو محفوظ رکھے ہون میں جدو موٹر وے تو توڑے اتر کے دروال ٹوریاں تے لوگ اپنے
مال ڈنگر لے کے بیچارے کسی محفوظ مقام مل جا رہے ہیں لوگ کہ اللہ نہ کرے پانی آ جائے تو کدھرے نقصان نہ ہو جائے. اللہ سارے نو محفوظ رکھے. اللہ ساڑھے انہاں گناہاں دی بخشش کر دے کہ جنہاں گناہاں دی وجہ تو عذاب الہی ساڑھے تے نازل ہو رہے. اللہ سانو محفوظ فرمائے تے اپنے محبوب دی رحمت تے ملاد دا صدقہ جنہاں دی نقصان ہوئے نے اللہ کریم انہاں دے نقصان اپنی رحمت نہ پورے فرما دے. جڑے شہید ہو گئے اللہ انہاں دی مغفرت فرمائے. اللہ نے ارشاد فرمایا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. قرآن گواہ اللہ فرماتا ہے ان من الحجارۃ لما يتفجر منه الانہار. اللہ فرماتا کچھ او پتھر نے جنہ دے وچوں انہار اللہ فرماتا نہراں نکل دیاں نے. وان منها لما يشقق فيخرج منه الماء. فرمایا کچھ پتھر نے جڑے شق ہوندے نے تے وچوں پانی نکل آندا ہے. وان منها لما يهبط من خشية الله. فرمایا کچھ پتھر نے او پہاڑ دی چوٹی تے چپ کر کے پے ہوندے نے اللہ دا خوف ہوندا ہے تے پھٹ کے زمین تے آ کے ڈگ جاندے نے. او خشیت الہی نہ پتھر پھٹ جاندے پہاڑ پھٹ جاندے. او کڈا ظالم انسان ہے جڑا رب دے خوف دے نال روے نا. پتھر جو تے خوف الہی نہ پانی نکل آوے تے جے تیری اکھ وچوں پانی نہ نکلے تے پھر تو تے پتھر نالوں بھی سخت ہو گیا. پتھر نالوں بھی سخت ہو گیا. قرآن کہندا کہ پتھر پگھل جاندے نے. ہن سیدہ آمینہ فرما دیا میرے پیراں تھلے پتھر پگھلن لگ پے. فرما دیا میں قدم رکھنیاں پتھر پگھل کے موم بن جاندا ہے. میرا ایمان کہندا پتھر پگھل کے دسنا چاہندے نے او نبی آن والا ہے او نبی آن والا ہے. او پتھراں تو کلام بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے. ہاتھ بلند کر کے میلاد میرے نبی دا پڑھو مل کے سارے پڑھیے. او پتھراں تو کلام بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے. او ڈوبے بیڑے ترا جاندا ہے. او ڈوبے بیڑے ترا جاندا ہے. او ڈوبے بیڑے ترا جاندا ہے. تے گنگیاں کی گلاں کرا جاندا ہے. او گنگیاں کی گلاں کرا جاندا ہے. او پتھراں تو کلام میرا دل کردا تسی پڑھو تے میں سنا. ہاتھ بلند کر کے او پڑھے جڑا نبی دا کھاندا ہے. مل کے بلند آواز نہ پڑھو او پتھراں تو کلام تے سکیاں کھجوراں اگا جاندا ہے. او ڈوبے بیڑے ترا جاندا ہے. او ڈوبے بیڑے ترا جاندا ہے. تے گنگیاں کی گلاں کرا جاندا ہے. او گنگیاں کی گلاں کرا. میں پوچھنیاں نہیں کو
کونو سارے تو وڈیری کہن لگی میں آدم دی بیوی حوا ماں دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی فرعون دی بیوی آسیہ ماں چوتھی کہن لگی عیسیٰ دی ماں مریم ماں نہ پوچھنیاں نہیں کدھر آئیاں ماں کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں اس ماں دی عظمت تو صدقے جامعہ جی دی خدمت لی نبیان دیا ماما آ جان سید آمینہ پاک فرما دیا نے پھر عورتہ میرے ارد گرد بیٹھ گئیاں تے خرج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا فرما دیا اینا نور چمکیا کہ بیٹھی میں مکے چاہاں تے میں اس نور دی روشنی چاہو ملک شام دے محل پہ نظر آتے ہیں مولانا روم فرما دینے کہ حضور جنازہ پڑھ کے گھر آئے نا مدینے تے اما عائشہ صدیقہ حضور دے نا کپڑے مبارک جوڑا پکڑ کے کھڑیاں حضور آئے تے اما عائشہ نے عرض کی تھی اے کپڑے چینج کر لو حضور نے فرمایا عائشہ کیوں عرض کی تھی یا رسول اللہ بارو آئے ہو بیکھو نا کنی بارش ہو رہی تے توڑے کپڑے مبارک گلے ہو گئے تے چینج کر لو حضور نے بار وے کے فرمایا عائشہ کتھے بارش عرض کر دیا آپ ہی ویڑے چوندی حضور نے فرمایا عائشہ سر تے کے لیے عرض کی تھی میرا دوپٹہ نہیں سی ملتا میں توڑا تحمد مبارک لے لیا حضور نے فرمایا عائشہ سے تحمد رسول دا لے آئی اللہ تیرے پردے اٹھا دیتے نے بارش ویڑے چ نہیں پئی ہوندی ملک شام وچ پئی ہوندی او سنی ماما دیو پترو میں نو سچی دسیو ماں گودی چ لوے تے مکے بے کے شام ویکھے اما عائشہ سے حضور دا تحمد لوے تے مدینے بے کے شام ویکھے تے او جڑا گودی چھے تے جدہ تحمد ہے او مدینے بے کے ساڑھا ملاد نہیں ویکھ سکتا ہاں او نبی پھر ساڑھا ملاد بھی مدینے بے کے ویکھ سکتا ہے کوئی مناوے تے صحیح ایک باری کوئی مناوے صحیح ویکھ پھر دیتے حضور دا فضل کے میں ہوندہ سیدہ آمینہ فرما دیا میں ویکھے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا میں بس تواڈے کولو آخری شعر سننا بھائی میں ان پڑھنا نہیں میں سننا ہے ایک باری صرف ایک باری میرے کہنتے میں ترلا کرنا اکھ بند کر کے اپنے اندر جھاتی مارو سارے ایک باری اپنے اندر جھاتی مارو جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دسیو ایمان والیو جڑا تواڈے تے میرے اندر ایمان دا سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے جڑا اندر تے بارہ سویرا ہی نا اے سارا کملی والے دا